بندے نہ کہو جرنیلا، باغی، مجرم تے قیدی آکھ کے گل کر میرے نال۔ تیرا رتبہ ودھ گیا تے میرے السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ 27 جون 1975 بروز جمعہ ریلیز ہون والی اک سپر ڈوپر ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے وطن ایمان۔ نہ صرف اس فلم دی کہانی بڑی زبردست ہے، بلکہ ایہدا میوزک وی بڑا شاندار ہے اور ہدایتکار ایم اکرم نے بڑی ہی بہترین ڈائریکشن دتی ہے، جس دی وجہ توں ایہہ فلم سپر ڈوپر ہٹ ہوئی۔ اور اس فلم دے اندر یوسف خان نے بڑا بہترین کم کیتا ہے، مصطفیٰ قریشی نے بڑا ہی بہترین کم کیتا ہے۔ ایہہ اک ریاست دی کہانی ہے، اک جاگیر دی کہانی ہے، جس تے جاگیردار نوں قتل کر دتا جاندا ہے اور قتل کرن والا اوہدا بہت ہی خاص بندہ ہوندا ہے، جس دا نام صفدر علی خان ہوندا ہے۔ اوہ واجد علی خان دے نال مل کے، واجد علی خان دا کردار اداکار الیاس کشمیری نے ادا کیتا ہے۔ ایہہ دونوں سازش کردے نیں اور اوہنوں قتل کر دیندے نیں۔ جدوں اوہ قتل کردا ہے تے اوہدے جیہڑے حامی ہوندے نیں، اوہ اوہناں دے آپس ہی اوہناں دے نال ٹکراؤ ہوندا ہے۔ جاگیردار ہوندا ہے، اوہدی بیوی دا کردار اداکار صبیحہ خانم نے ادا کیتا ہے۔ اور اس دا اک وفادار ہوندا ہے، جس دا کردار اداکار اجمل خان نے ادا کیتا ہے۔ تے اس وفادار دا نام رمضان ہوندا ہے۔ رمضان اک وفادار شخص ہوندا ہے اور جیہڑا جاگیردار ہوندا ہے، اوہ صبیحہ نوں کہندا ہے کہ اپنے دوناں پتراں تے اک دھی نوں لے کے توں اس جاگیر توں دور چلی جا، تاکہ توں اپنے بچیاں دی جان بچا سکیں۔ اور اوہدی موت واقع ہو جاندی ہے۔ جیہڑا رمضان ہوندا ہے، اوہ صبیحہ خانم تے بچیاں نوں لے کے دوسرے جاگیر ہی چلے جاندے نیں۔ اوتھے اوہناں دی ملاقات فضل حق، جس دا نام سردار بہاول بخش ہوندا ہے، بہاول بخش دا کردار اداکار فضل حق نے ادا کیتا ہے۔ اوہ اوہدی جاگیر ہی چلے جاندے۔ لوو، تسی جنگ ہاری ہے، تسلیم کرو تسی شکست کھادی ہے۔ یقین دواؤ اپنے اوہناں جانثاراں نوں کہ جس دھرتی لئی اوہ قربان ہوندے رہے نیں، اوہ دھرتی تے تہاڈا حق ہی نہیں سی۔ پناہ لیندے نیں، اوہ اوہناں نوں پناہ دے دیندا ہے۔ تے اوہنوں جدوں پتہ چلدا ہے کہ ایہہ فلاں ریاست دے جاگیردار دے پتر ہن، تے اوہناں دا بڑا عزت اور احترام کردا ہے۔ اور بہاول بخش دا وی اک پتر ہوندا ہے، جس دا نام بیلی ہوندا ہے، تے بیلی دا کردار اداکار زبیر نے ادا کیتا ہے۔ خیر، جیہڑا رمضان ہوندا ہے، رمضان سارے بچیاں نوں ٹریننگ دیندا ہے۔ مراد، جس دا کردار اداکار یوسف خان نے ادا کیتا ہے، امداد، جس دا کردار اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے، اور بیلی دا کردار محمد زبیر نے ادا کیتا ہے۔ تیناں نوں ماسٹر ٹریننگ دیندا ہے اور اوہناں نوں لڑائی دا ماہر کر دیندا ہے۔ خیر، وقت گزردا ہے، بچے جوان ہو جاندے نیں اور اس فلم دے اندر کامیڈی واسطے ننا، رضیہ اور چن چن نوں رکھیا گیا اور ننا اور رضیہ نے بڑی ہی شاندار اور بڑی ہی زبردست کامیڈی دا مظاہرہ کیتا ہے۔ سنگیتا نے اس فلم دے اندر رجت دا کردار ادا کیتا ہے، جیہڑی یوسف خان تے مصطفیٰ قریشی دی بھین ہوندی ہے۔ جیہڑی ہوندی ہے، اوہ بیلی دے نال محبت کردی ہے۔ نیلو نے اس فلم دے اندر بالی دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ یوسف خان دے نال پیار کردی ہے۔ اور بچے سارے جد جوان ہو جاندے ہن تے جیہڑا صفدر علی خان ہوندا ہے، اوہدا اک پتر ہوندا ہے اور اوہدا کردار اداکار افضال احمد نے ادا کیتا ہے۔ تے جیہڑا الیاس کشمیری ہو یا واجد علی خان، جیہڑا کہ ریاست اتے، اوہناں دی جاگیر اتے قبضہ کردا ہے، اوہدی اک دھی ہوندی ہے۔ دھی دا کردار اداکار صبا نے ادا کیتا ہے تے اوہدا نام طاہرہ ہوندا ہے۔ خیر، وقت گزردا ہے، واجد علی خان جیہڑا ہوندا ہے، اوہ اپنی دھی نوں لے کے نکل رہیا ہوندا ہے اور جیہڑا افضال احمد ہوندا ہے، افضال احمد دا نام بہادر خان ہوندا ہے اور بہادر خان اک عیاش شخص ہوندا ہے اور اوہنوں ایہہ پتہ ہوندا ہے کہ اگر اوہ واجد نوں اپنے رستے توں ہٹا دے گا تے اوہ ریاست اتے قبضہ کر سکدا ہے۔ اوہ کافی دفعہ اس قسم دی کوشش کردا ہے لیکن ناکام ہوندا ہے۔ جیہڑا واجد علی خان ہوندا ہے، الیاس کشمیری، اوہ طاہرہ صبا دے نال باہر نکلدا ہے اور بہادر خان نوں موقع ملدا ہے، اوہ اپنے بندیاں نوں کہہ کے اوہناں تے حملہ کرا دیندا ہے، لیکن یوسف خان، مصطفیٰ قریشی اور بیلی محمد زبیر اوہناں نوں بچا لیندے نیں۔ الیاس کشمیری جیہڑا ہوندا ہے، اوہ اوہناں تیناں دی بہادری توں بڑا متاثر ہوندا ہے اور اوہناں نوں اپنی ریاست وچ آن دی دعوت دیندا ہے۔ اوہ اوہدی ریاست وچ جاندے نیں اور جدوں اوہناں دی بہادری دیکھدا ہے، اوہ اوہناں نوں اپنے ریاست دی ملازمت دی آفر کردا ہے۔ خیر، یوسف خان اور امداد حسین جیہڑے ہوندے نیں، اوہ وعدہ کردے نیں کہ اپنی ماں دے نال مشورہ کر کے جواب دین گے۔ اوہ گھر جاندے نیں اور ماں نوں دسدے نیں کہ واجد علی خان دے نال اوہناں دی ملاقات ہوئی اے تے اس نے اس نوں ملازمت دے واسطے کہیا اے۔ تے اوہناں نے اوہنوں کہیا کہ اوہ ماں دے نال مشورہ کر کے اوہنوں دسن گے۔ جدوں ماں نوں پتہ چلدا اے تے اوہ رمضان دے مشورے دے نال اوہناں نوں کہندی اے کہ جا کے اوتھے ملازمت تسی کر لو۔ اوہ جاندے نیں اور جا کے اوتھے ملازمت شروع کر دیندے نیں۔ اور جیہڑا یوسف خان ہوندا اے، اوہ محل وچوں اس واسطے نکلدا اے تاکہ باغیاں دی سرکوبی کر سکے، کیونکہ اوہنوں پتہ چلدا اے کہ چند اک باغی جیہڑے ہوندے، اوہدی ریاست وچ داخل ہونا چاہندے نیں۔ جیہڑی صبیحہ خانم ہوندی اے، جدوں اوہ دیکھدی اے کہ ہن اچھا وقت اے، اوہ اپنے بندیاں نوں لے کے جیہڑی اوہناں جاگیری داخل ہوندی اے۔ خیر، اوہناں دا آپس وچ ٹکراؤ ہوندا اے۔ جدوں اوہناں دا آپس وچ ٹکراؤ ہوندا اے اور یوسف خان اپنی ماں نوں دیکھدا اے تے ماں اوہنوں ساری گل دسدی اے کہ ریاست اوہناں دی اے تے اوہدے پیو نوں قتل کر کے اس ریاست تے قبضہ کیتا گیا اے۔ خیر، اوہ اپنے ماں دے نال مل جاندا اے۔ اور جدوں امداد مصطفیٰ قریشی نوں پتہ چلدا اے کہ جیہڑا یوسف خان مراد اے، اوہ باغیاں دے نال مل گیا اے، تے اوہنوں سخت غصہ آندا اے، کیونکہ اوہ ریاست دا وفادار ہوندا اے، اوہنے حلف لتیا ہوندا اے۔ اور اوہ یوسف خان نوں گرفتار کرن دا حکم کردا اے۔ یوسف خان جیہڑا ہوندا اے، اوہنوں گرفتار کر کے لیا جاندا اے اور بغاوت کرن دے جرم وچ اوہنوں موت دی سزا دتی جاندی اے۔ جیہڑی طاہرہ ہوندی اے، اوہ دل وچ مراد دے نال پیار کردی اے۔ جیہڑا واجد علی خان ہوندا اے، اوہ امداد توں متاثر ہو کے اوہنوں کہندا اے کہ اگر توں اپنے بھرا نوں گرفتار کر لتا تے میں اپنی دھی دا رشتہ تیرے نال کراں گا۔ خیر، جدوں مراد نوں گرفتار کردا اے تے جیہڑا واجد علی خان ہوندا اے، اوہ اوہدے نال اپنی دھی دی رشتہ طے کر دیندا اے۔ امداد تے طاہرہ دی شادی کر دتی جاندی اور شادی والے دن طاہرہ آندی اور آ کے مراد نوں فرار کرا دیندی اے، کیونکہ اوہ کہندی اے کہ اگر توں من ماں سمجھدا اے تے اس لحاظ نال توں میرا پتر اے اور میں نہیں چاہندی کہ میرے ہوندیاں میرے پتر نوں کوئی سزا ہووے۔ اوہ اوہنوں اتھوں فرار کرا دیندی اے۔ ادھر جیہڑا افضال احمد ہوندا اے، اوہ چال چل رہیا ہوندا اے اور جاگیردار نوں دسدا اے کہ جیہڑا مراد اے، اوہنوں فرار کران وچ امداد دا ہتھ اے۔ خیر، جاگیردار اس دی گل تے یقین نہیں کردا۔ ادھر جاگیردار اوہنوں ملن آندا اے تے امداد جیہڑا ہوندا اے، اوہنوں پتہ چل جاندا اے کہ اوہدے بھرا نوں فرار کران وچ اوہدی بیوی دا ہتھ اے۔ اوہ اپنی بیوی نوں گرفتار کرنے دا حکم دیندا اے۔ اتنی دیر ہی جاگیردار آ جاندا اے اور دوواں نوں گرفتار کرا دیندا اے اور واجد علی خان بہادر نوں کہندا اے کہ اگر ریاست واسطے دھی دی قربانی وی دتی جائے تے کوئی گھاٹے دا سودا نہیں اے۔ خیر، اوہ دوناں نوں گرفتار کرا دیندا اے اور ادھر جیہڑے باغی ہوندے نیں، اوہناں دا آپس وچ ٹکراؤ ہوندا اے۔ جیہڑا مصطفیٰ قریشی ہوندا اے، اوہ گرفتار ہوندا اے تے جیہڑا واجد علی خان اے، اوہ جاندا اے اور صبیحہ نوں ملدا اے اور صبیحہ نوں کہندا اے کہ اگر توں ریاست وچ داخل نہ ہونے دی قسم کھائیں، میرا وعدہ کریں تے میں تیرے پتر نوں رہا کر دینا۔ خیر، اوہ رمضان دے مشورے تے، اجمل خان دے مشورے تے اوہ اس قسم دا وعدہ کر لیندی اے۔ مراد نوں جدوں پتہ چلدا اے، مراد نوں غصہ آندا اے تے رمضان اوہنوں دسدا اے کہ اک حکمت دے تحت میں سارا کم کیتا اے، لہذا میں اوہناں دے نال وعدہ کیتا سی کہ اسی زندہ جیہڑا نا اوتھے داخل نہیں ہوواں گے، لیکن اوہ 10 جیہڑا نا کفن پوش تیار کردے نیں، اوہناں دے خود وی شامل ہوندا اے اور اوہناں نوں کہندا اے کہ ساڈے جنازے تسی بنا کے ریاست وچ داخل ہونا اے۔ اور جدوں واجد خان نوں پتہ چلدا اے تے اوہ جیہڑا افضال احمد اوہناں دے مقابلے بھیجدا اے، لیکن اوہ کہندے نیں کہ ایہہ ساڈیاں اسی لاشاں لے کے آئے آں۔ خیر، اوہ جیہڑا لاشاں ہوندے نیں، اوہناں نوں گولی مار کے چیک کردے نیں، مارے جاندے نیں۔ اوہناں دا سارا آپس وچ ٹکراؤ ہوندا اے اور اس ٹکراؤ دے دوران واجد علی خان وی ماریا جاندا اے اور بہادر وی مارے جاندے نیں اور جیہڑے حقدار ہوندے نیں، اوہناں نوں ریاست مل جاندی اے۔ اور اس دوران جیہڑا بیلی ہوندا اے محمد زبیر، اوہ وی ہلاک ہو جاندا اے۔ اور میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔